ايوه يا دي مسامعك سامعك ايوه يا دي بعد مسامعك بےحیائی تو بچو بہت ہو گئی ہے بہت ہو گئی ہے ٹھیک ہے چنگا جی سب رکھا یار بھائی تو حال تک ویاہ کیوں نہیں کرایا او تہاڈا بھلا ہویا وے یاد ہی نہیں رہیا پاکستان دے کسے دا بٹوا گواچ جاوے نا تے پریشانی چ کوئی گل کہندا وا پیسے والی ہے اسی تے جنا آئی ڈی کارڈ سی کی گل ہے داس کیوں بیٹھا ہاں یار صبح بھی میں ڈنگرا واسطے پٹھے وڑدا ہاں دوپہر نو بھی ڈنگرا واسطے پٹھے وڑدا ہاں تے شام نو بھی ڈنگرا واسطے پٹھے وڑدا ہاں ڈنگر میں رکھیا کہ انہوں نے مینوں ڈنگر رکھیا گندی واری گندی جاندا اکو ہی گل کہہ گیا او مری مری گندی رہ گیا